السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے اج دی ویڈیو تسی دیکھ رہے ہونے، نھیرا نھیرا نظر آ رہیا ہونا، سانگلہ ہلے 1 کلومیٹر تے پنڈی بھٹیاں نیں۔ اج دی ویڈیو تسی دیکھ رہے ہونے دوستو کہ تہانوں نھیرا نھیرا نظر آ رہیا ہونا جناب۔ اج دن دیاں روشنیاں نہیں، اج رات دے نھیرے نیں۔ ٹھیک اے جی۔ واہ جی واہ۔ تے ٹائم لگ بھگ ہو گیا، میرا خیال آ کوئی 9:45 ہو گئے ہونے۔ 9 کو وجے اسی گھروں نکلے آں۔ ایہہ جاندے پئے جناب۔ 9 وج کے تے 55 منٹ ہو گئے نیں جناب۔ ایہہ وی ویکھ لو۔ تے ایتھے تہانوں صحیح نظر نہیں آنا ہیگا، خیر تہانوں دکھا دینے آں۔ ویسے بندے دی ایمانداری اے، غلط بیانی نہیں کری دی۔ 9:55 ہو گئے نیں جناب۔ تے اج اسی جا رہے آں جی پنڈی بھٹیاں۔ پنڈی بھٹیاں توں جا رہے آں بولی بچے لین واسطے۔ اپنے اک دوست نیں، اوہناں دے کول لٹر ہویا سیگا، اوہناں نے کہیا ارسلان بھائی بچے سیل کرنے آ۔ تے بچے دیکھ کے ماشاءاللہ تسلی اے اپنی۔ بادل کتا جیہڑا کراس ہویا لاہوری بلڈ لائن دے وچوں جناب، 32 انچ کتے دا قد آ، سوہنا کتا وا۔ خیر، ایہناں نے سفارشاں نے کراس کرایا سیگا، اس کر کے دوروں بہہ کے اک فوٹو بنائی سی ایہناں نے۔ اوہناں نے کہیا سیگا تصویر ویڈیو نہیں بنانی تسی، پر ہلے اک فوٹو ایہناں نے بنائی سی، اوہ وی فوٹو اپنے کول موجود آ۔ فیمیل جیہڑی آن دی سپاٹ اوہناں دے کول ماں موجود آ۔ پنج بچے نیں ٹوٹل، جنہاں دے وچوں تن میل تے دو فیمیلاں نیں، تے دو میل تے دو فیمیلاں رہندیاں نیں، دو میل تے دو فیمیلاں۔ تے انشاءاللہ جا رہے آں پنڈی بھٹیاں لین واسطے۔ تے اللہ خیر کرے، اللہ تعالیٰ اپنے حفظ و امان چ رکھے تے انشاءاللہ تعالیٰ لے کے ایہناں پیریں واپس فیصل آباد۔ تے باقی ویڈیو تہانوں گھر پہنچ کے دکھاواں گے دوستو۔ نیکسٹ مارننگ ویڈیو بناواں گا تاکہ دوستاں نوں اچھے طریقے نظر آن بچے۔ اور دو پیئر اپنے کول پئے نیں، ٹھیک اے، جیہڑا دوست لینا چاہوے، نمبر سکرین تے ہوندا اپنا جناب، تے رابطہ کر سکدا اے۔ کارگو وی ہو جائیں گے جناب۔ تے جے کوئی ڈلیوری چاہوے کہ بھائی میں اگوں ریسیو کرنا مشکل آ، نہیں لے سکدا، ہوم ڈلیوری چاہیدی اے، تے انشاءاللہ ہوم ڈلیوری وی ہو جان گے۔ تے تھوڑا جیہا کرو موٹروے دا سفر انجوائے، تے باقی اللہ خیر کرے، انشاءاللہ پہنچ کے اوتھے وی لاگ بناواں گے، بچے دکھاواں گے تہانوں، بچیاں دی ماں دکھاواں گے۔ تے نیکسٹ فیر انشاءاللہ تعالیٰ واپس فیصل آباد۔ باقی وی ویڈیو نوں اینڈ تک دیکھو، پنجابی شوق دے نوں سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ ڈاگ سیل پرچیز دے حوالے نال کسے قسم دی ویڈیوز ویکھن واسطے یا سیل پرچیز کرن واسطے تسی ساڈے نال کانٹیکٹ کر سکدے ہو جناب۔ جی تے دوستو، ایہہ جا رہے جی آپاں ٹاپو ٹاپ، ٹھیک اے جی، موٹروے تے۔ اللہ خیر کرے تے سفر وی اپنا رہ گیا، تقریباً تھوڑا ہی رہ گیا۔ وقاص بھائی دے موبائل تے لوکیشن آن آ، لوکیشن میرے موبائل تے وی آن آ جی۔ ایہہ ٹائم دیکھ لو جی، 9 وج کے 58 منٹ ہو گئے، 32 منٹ جی۔ نہیں نہیں، سفر جیہڑا رہ گیا اوہ دیکھو۔ رہ گیا 32 منٹ دا۔ آ دیو ذرا، میرے لوکیشن نہیں صحیح چل رہی، تسی اپنا موبائل دیو۔ 28 منٹ دا، 28 کلومیٹر۔ میرے لوکیشن نہیں ٹھیک ہیگی، تہاڈی لوکیشن صحیح چل رہی اے جی۔ ٹھیک اے جی، 9 وج کے تے ٹائم ہو گیا جی 59 منٹ، 10 وجنے والے آ۔ 31 منٹ دا رستہ رہ گیا، تقریباً 10 رہ گئے، 10:30 وجے تسی پہنچو گے۔ اسی جانا کتھے جی؟ آہ ویکھو جی، پنڈی بھٹیاں تے استاد جی موٹروے چ وی جمپ آ۔ پنڈی بھٹیاں جانا جناب اسی، ٹھیک اے۔ ایہہ لوکیشن 27 کلومیٹر رہ گئی جی، لگ بھگ 10 وج گئے نیں۔ ایہہ جا رہے آں اسی، اللہ خیر کرے، ٹھیک اے جی۔ تے باقی دوستو، ویڈیو نوں اینڈ تک دیکھو، انشاءاللہ تعالیٰ باقی کل دی ویڈیوز دے وچ وی تہانوں چیک کرواواں گے۔ بچے بولی، پاکستانی بولی جناب، اچھی بلڈ لائن دے، فائٹر بلڈ لائن دے بچے نیں۔ لڑوانا تے ویسے اسی نہیں اپنا پسند کردے، بہرحال ہر بندے دا اپنا شوق آ، اپنی پسند آ۔ تے شوقیہ وی تسی رکھ سکدے ہو، رکھوالی واسطے وی رکھ سکدے ہو جناب۔ ون، ٹو، تھری، سٹارٹ کر لیا جی۔ جی دوستو، تے فائنلی اسی پہنچ گئے جناب عالی اپنا پنڈی بھٹیاں دے اک علاقے دے وچ۔ تے تہانوں دسیا جس طرح کہ اسی اج اپنا بولی بچے لین لئی جا رہے آں۔ ایہہ ماشاءاللہ جی بچے نیں، اوہ اوہناں دی ماں وی تہانوں چیک کراؤنے آں۔ تے وقاص بھائی، ذرا تھوڑا جیہا اگے نوں آ کے بچہ چیک کراؤ جی۔ ایہہ میرے ہتھ وچ ایس ٹائم میل بچہ وا، اور تقریباً 1 مہینے دے ہونے والے آ بچے جیہڑے نیں نا، آپ کھاندے پیندے آ۔ تے پہلی دفعہ ہی ایہناں دی ماں نے جیہڑے ہیگے بچے دتے آ، اور پنج بچے دتے جی ایہنے، پنج بچے دتے نیں، جنہاں چوں تن نر تے دو مادیاں نیں، ٹھیک اے۔ اور کتا وی بڑا اچھا ایہناں نے کراس کرایا، اور کتی وی ایہناں نے میرے خیال گھر دی کتوری پالی سی آپ، بچی پال کے تے جناب ایہناں نے جوان کیتی اے۔ تے ایدھر نوں آؤ ذرا، بچے نال چھڈ کے ذرا ماں دا اک وار دکھائیے، چیک کرایو ذرا مینوں۔ ایہہ ویکھ لو جی، ماشاءاللہ جی، ٹھیک اے، ایہہ بچیاں دی ماں وا۔ تقریباً لگ بھگ کوئی 29 کو انچ تے قد ہونا کتی دا، 28.5، 29 انچ، 29 کو انچ تے کتی دا قد ہونا وا۔ ویسے میرے تجربے دے مطابق کتی نے میں پہلا سوا دتا، اوہ کتی تھلے ددھ اینا نہیں، جنے مچے موٹے نہیں اینے کیتے۔ ماشاءاللہ بچے اوداں نسلی نیں، لینتھ لمبائی چ ہر چیز پورے آ۔ ہر جانور دا اپنا اپنا ہوندا، کسے کتیاں دے دُدھ چ اینی پھلاوٹ ہوندی آ۔ ایہہ جدوں بچے سیلف فیڈ تے آن گے، اپنا کھان پین لگن گے نا، صحیح دُدھ وغیرہ پین گے اپنا جیہڑا ایہناں توں رٹ کے۔ اوہنوں شروع کیتا سی تسیں کہ نہیں دوسرا؟ دُدھ پیندے، دُدھ ہی پیندے نیں، ماں ہے ہی بڑا کم۔ ہاں جی، تے دوسرا دُدھ ماشاءاللہ جدوں رج کے بچے پین لگ پئے تے بچے دیکھیو دناں چ پچھان ہی نہیں ہونے۔ ایہہ ایہدی ماں کول نہیں پچھان ہونے کہ میرے ہی آ۔ ایہنے کہنا ہے ایہہ میں دتے آ۔ تے ایہہ ماشاءاللہ جی بچے آ جیہڑے اج اسیں لین واسطے حاضر ہوئے آں ایتھے۔ ایہہ چھینی فیمیل آ۔ ایہہ میرے خیال کالا ڈبہ وی کتا آ۔ ایہہ آہ لال کن والی کتی اے نا، اک اوہ چھینی کتی اے، اک ایہہ کتی اے تے اک، دو تے تن ایہہ وڈے کتے نیں جیہڑے۔ ٹھیک اے جی دوستو، تے اسیں لین واسطے بھائی کول اج حاضر ہوئے آں جناب ایتھے پنڈی بھٹیاں دے وچ۔ تے کتی تہانوں ماڑی جیہی ٹور کے ایہدے باہر نوں کڈھ کے وی دکھا دینے آں ذرا۔ تے باقی فیر اچھی لگی ویڈیو لائک کر دیو، نویں چینل سبسکرائب کر دیو تے کمنٹ کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی اے تے ایہہ بلی بچے جناب کیسے لگے تہانوں۔ ہاں جی دوستو، ایہہ جیہڑی ویڈیو تسیں ویکھ رہے او جناب عالی، ٹھیک اے، ایہہ فیمیل اے تے تقریباً 1 سال دی ہوئی اے۔ پہلی دفعہ ہی ایہنے جیہڑے ہیگے آ بچے دتے آ جناب، اور پہلی دفعہ چ ایہنے پنج بچے دتے آ، جنہاں چوں تن نر تے دو مادیاں نیں۔ تے باقی ویڈیو تہانوں بچے تے فیر اگے جا کے دن ٹائم گھر دی ویڈیو چ وی دکھا داں گے۔ ایہہ اک چھینی فیمیل آ تے اک ایہہ فیمیل آ۔ بسم اللہ۔ اک ایہہ فیمیل آ تے اک چھینی فیمیل آ، تن میل آ۔ ٹھیک آ، بادل کتا سیگا براؤن کلر دا، سٹڈ دی تصویر وی ہیگی آ، اوہ وی تہانوں اسیں ویڈیو چ اگے چیک کروا دیاں گے جناب۔ تے ٹائم کافی ہو گیا، لگ بھگ 11 وج گئے رات دے۔ اج کنی تریک کنی اج؟ 18 تریک، 18 تریک آ، رات دے تقریباً 11 وجے the time ہو گیا دوستو۔ اسیں ہن پنڈی بھٹیاں پہنچے آں بچے لین واسطے۔ تے ساڈی محنت ویکھ کے جناب لائک کر دیا کرو، نال دوستاں نال شیئر وی کر دیا کرو۔ تے ان شاء اللہ تعالیٰ نکلدے آں۔ آہ دیکھیا جس طرح میں دکھایا سی، وقاص بھائی دکھایا ذرا، فیمیل پہلی دفعہ بریڈ کیتی اے نا، تے ان شاء اللہ تعالیٰ نیکسٹ جیہڑا ہیگا نا بہتر کر جائے گی، دُدھ شُدھ وی جیہڑا زیادہ اتارے گی۔ تے پھپھڑا کہندے ہوندے بڑا اچھا ہوندا جی، پھپھڑا پاؤ نا، ایہنوں اسیں کہندے آں اپنا لنگز، لنگز پاؤ تے اوہناں نال دُدھ ودھ جاندا ہیگا۔ ویسے تے ہومیوپیتھک دیاں دوائیاں ہوندیاں، ایگنی کاسٹ تے ریسینس کام، جے تہاڈی کوئی کتی دُدھ گھٹ دیندی اے، تسیں اوہدے قطرے اوہنوں اپنا ملا پلاؤ۔ جے کسے عورت نوں مسئلہ ہووے تے ان شاء اللہ تعالیٰ اوہ وی ٹھیک ہو جائے گا۔ تے دوستو، ویڈیو اچھی لگی ہووے لائک کر دیو، کمنٹ کر دیو، پنجابی شوق نوں سبسکرائب کر دیو۔ ملدے آں نویں ویڈیو نال فیر ان شاء اللہ تعالیٰ۔ تے باقی جیہڑی ہیگی آ دن ٹائم دی ویڈیو تہانوں ان شاء اللہ تعالیٰ دکھاواں گے نیکسٹ ویڈیو دے وچ۔ اجازت دیو اپنے ویر نال، فیر تہاڈے واسطے ویکھو کنی سٹرگل کری دی، کنی محنت کری دی اے۔ تہاڈا وی حق بندا، سانوں سپورٹ کرو، سانوں اپنا لائک کرو تے سبسکرائب کرو۔ اللہ حافظ۔